تے ہوے گا لیکن میرے تے یقین 100% کرے گا۔ حضرت عبداللہ ایمان چا کر لگے نے آدھے نے چل گل سننا ایک بکری سانوں دے دے اساں سفر بڑے لمبے کرنے نے اساں بڑے سفر کرنے نے ایک بکری دے دے تینوں پیسے بھی دے دینے اے بکریاں والے نے سنیا تے جلدی نال بول کے کہندا ہے آندا جناب بکریاں چران دی اجازت ویچن دی اجازت ویچن دی اجازت کوئی نہیں۔ او مسلمانوں آج مین گل جڑی میں کرنا چاہنا وا حضرت عبداللہ کہنے نے گل سننا اوے کیڑا او بکریاں والا ویندا ہے او جڑا تیرا مالک بکریاں والا وے او کیڑا پیا ویندا ہے انج کرنا ایک بکری سانوں دے دے اسی تینوں پیسے دے دینے ہاں ایتھے ذبح کر کے ادھا گوشت بھی دے دینے ہاں آندا جناب بکریاں چران دی اجازت ویچن دی اجازت کوئی نہیں آ گل جے میری تقریر دا او مسلمانوں حضرت عبداللہ کہندے نے آندے نے گل سننا ایک بکری دے دے تینوں پیسے دے دینے او کیڑا او بکریاں والا ویندا ہے او کیڑا بکریاں والا ویندا ہے اس نوجوان دیاں اکھاں ڈلیاں تو گناہ کرنا ہے تیرے دل اندر رب دا ڈر کوئی نہیں زنا کرن والیا رب کولوں ڈر جا بے نمازیا رب کولوں ڈر جا زنا کرن والیا رب دیاں نافرمانیاں کرن والیا غیبتاں تے فراڈ کرن والیا روزہ رکھ کے جھوٹ بولن والیا چغلیاں تے غیبتاں کرن والیا اللہ کولوں ڈر جا ویکھ نوجوان پتہ کی آندا ہے تو سونا نہیں آ نوجوان سونا ہے حضرت عبداللہ کہنے نے بکری دے دے کیڑا او مالک پیا ویندا ہے ایڈیاں اکھاں ڈلیاں رو کے آندا ہے آندا جناب کیویں دی گل کیتی جے تسی کہندے ہو او بکریاں والا نہیں ویندا پھر گل سننا جے بکریاں والا نہیں ویندا فَأَيْنَ اللَّهُ اور جتھے کوئی نہیں ویندا کون ویندا ہے بولو ذرا جڑا اللہ نو ایک ماندا ہے اور جتھے کوئی نہیں ویندا کون ویندا ہے اللہ تے ویکھ رہا ہے نوجوان کہندا ہے آندا جے بکریاں والا نہیں ویندا اللہ تے ویکھ رہا ہے حضرت عبداللہ نے بکری لینی کوئی نہیں سی ایمان چیک کیتا ایمان اندر پاس آ گیا حضرت عبداللہ کہنے نے پھر دسنا کیا آندا جے بکریاں والا نہیں ویندا اللہ تے ویکھ رہا ہے حضرت عبداللہ دیاں اکھاں ڈلیاں رو کے آندے نے بیلیو ویکھو کڈا سونا ادا ایمان کنی اینو آخرت دی فکر مسلمانوں جنہاں دیاں یاریاں رب نال ہون اللہ بندے نو ضائع نہیں جے کر دے مسلمانوں حضرت عبداللہ نو ادا ایمان بڑا پسند آیا توجہ کرنا مول پہ لگا دے حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ آدھے نے تیرا مالک کون ہے ایدہ مالک دا پتا کر کے ایدے مالک کل جان دینے تے جدو ایدے مالک نو جا کے آدھے نے تیریاں بکریاں خریدنا چاہنا وا تیریاں بکریاں خریدنا چاہنا وا حضرت عبداللہ نے ایدے مالک کل بکریاں خریدیاں نے تے بکریاں خرید کے آدھے نے تیرا غلام اے غلام بھی خریدنا چاہنا وا ایدہ مالک کہندا ہے آدھا جناب نکمہ جیا غلام اے تساں کی کرنا ہے ان سارے بولے آدھے منو پتا چاہ جاوے تو انو سمجھ آ رہی ہے ایدے مالک کو بکریاں خریدیاں اے مول پہ لگا دے اور جناب دے دل اندر رب دا ڈر ہوئے اور جنانو آخرت دی فکر ہوئے نا ایدے مالک کو بکریاں خریدیاں تے ایدے مالک نو کہنے نے چڑا تیرا غلام اے غلام بھی خریدنا چاہنا وا ایدہ مالک کہندا نکمہ جیا غلام اے تساں کی کرنا ہے حضرت عبداللہ کہنے نے او جدا ایمان جنگل اندر نہیں ڈولیا اور مل کے بولو نکمہ ہو سکتا
اور نکما نہیں ہو سکتا بکریاں خریدیاں غلام خریدیا تے غلام نو پتہ چل گیا کہ میرا سودا ہو گیا اپنا سامان لے کے حضرت عبداللہ کو لا جاندا ہے آندا ہن میرے مالک تسی ہو حضرت عبداللہ کہنے نے نہ او مالک نہ میں مالکا مالک مل کے بولو کون ہے مالک اللہ ہے بس اے دسنا جنگل اندر کیا سی آندا جناب کنی کو گل پسند آئی جے حضرت عبداللہ کہنے نے دسنا جنگل اندر کیا آئی آندا میں اے ہوئی آکھیا جے بکریاں والا نہیں ویندا اللہ تے ویکھ رہا وے حضرت عبداللہ کہنے نے تیرا باپ غلام ہے دادا غلام ساری لڑی غلامہ دی ہے لیکن تیرا ایمان مینوں اینا پسند آیا وے جا اج تو بعد او دے والوں بھی آزاد ہیں میرے والوں بھی آزاد ہیں تے ساریاں بکریاں میں تینوں تحفے اندر دے رہا ہاں تسی مینوں دسو اوتھے ایک دے دیندا تے ساریاں بولو انہوں بولیا جے ایک چھڑی تے کنیاں لبیاں بولو ساریاں لبیاں وجہ کیے دل اندر رب دا ڈارے اور آخرت دی فکر ہے اللہ دا ڈر حضرات کدی انج دا موقع آ جاوے نا رب دا ڈر آخرت دی فکر دل اندر آکے دنیا دیاں چیزاں ٹھکرا دیو اللہ دنیا آخرت اندر تو انو عزتاں عطا کر دینگے او لوگو جناب دے دل اندر رب دا ڈر ہوئے خناواں وال جام دے نہیں جاندے توجہ کرنا میرے اور تساندے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک اے ڈر اور اگلی گل سنے آگے عزیزان من میرے مسلمان ویرا توجہ کرنا درا اور مسلمانوں دل لگا کے سنے آگے اللہ دی قسم توڑا ایمان تا دوئے گا گل سنن والی ہے نوجوان بانے لبدائے کہ میں زنا کرا میں گناہ کرا زنا کرا اور مسلمانوں نانا اے چند منٹ دی لذت تیری زندگی تباہ کر دے گی اور میں اکثر کیا کرنا اور جناب دے دل اندر رب دا ڈر ہوئے نا اور زنا نہیں کر دے اور گناہاں دے نیڑے نہیں جان دے اور مسلمانوں حضرت یوسف علیہ السلام جب باندھ کمرہ وے اندر زلیخہ پتا کی آندھی ہے یوسف ہائی تالک یوسف میرے حسن و جمال وال تکنا ہائی تالک میرے شباب وال تکنا ہائی تالک میری اب جوانیاں وال تکنا اور مسلمانوں اور جناب دیاں یاریاں کائنات دے بادشاہ دے نالوں وال اور خناواں دے نیڑے نہیں جان دے اے زلیخہ بدکاری دی دعوت پہ دیں دیئے حضرت یوسف کہنے نے انی اخاف اللہ نا زلیخہ اللہ کلوں ڈر جاؤ اور مسلمانوں تے بابا جی نے ترجمہ ان کیتا زلیخہ تے یوسف آنے نے کہے زلیخہ یوسف میاں تے سانو پیار تہاڈا زلیخہ تے حضرت یوسف اور مسلمانوں پتا کی آندے نے کہے زلیخہ یوسف میاں تے سانو پیار تہاڈا یوسف کہے زلیخہ تائیں سانو پیار خدا دا زلیخہ اپنے والی اشارہ کر کے کہیں دیئے آدھی ہے یوسف میں بڑی سونیاں اسی نو جمیلہ حضرت یوسف کہنے نے کہے زلیخہ یوسف میاں اے تند چمبیلی کلیاں یوسف کہے ہزارہ کلیاں تے وچ مٹی دے رلیاں فرمایا بڑے بڑے سونے آئے تے کتھے گئے
زمین اندر عزیزان من میرے مسلمان ویرا آدھیے اے میرے والے تاکنا حضرت یوسف گئینے نے زلیخا بڑے بڑے سونے چہریاں والے بڑے بڑے جگیراں والے بڑیاں بڑیاں دولتاں والے بڑے بڑے بینک بیلنس والے بڑے بڑے عہدیاں والے بڑے بڑے منصب والے بڑیاں بڑیاں شاناں والے بڑے بڑے مقاماں والے جا کمالیے تے قبرستان دی اندر مسلمانوں جڑا آ کر تے ٹردا جڑا چودھری ایم پی ایم این اے جا قبرستانہ دی اندر چودھری قبرستان پہنی ایم پی ایم این اے قبرہ بن گیاں نے جنہاں دے نال 50 گڈیاں دیاں سن جنہاں دے نال 50 باڈی گار ہونے مسلمانوں جا قبرہ دی اندر منا من مٹی دے تھلے پہنی تو تے میں کس بات دی مولیاں جدو آمینہ دے لال نیرے رہنا اساوی کوئی نہیں میرے پاک پیغمبر دی طبیعت خراب ہے میرے آقا دی بیٹی سیدہ فاطمہ انج آیاں نے تے میرے آقا نو ویکھیا تے سیدہ فاطمہ دیاں اکھاں ڈلیاں نے رون لگ پیندیاں نے مسلمانوں پتہ جنا تصورات دی دنیا جا کے سوچی آجے پتہ دینا جدو ماں پہ بیمار ہو ورنہ تے بیٹیاں کولو ماں باپ دا دکھ نہیں جے ویکھیا جاندہ میں تے اجدیاں ویکھیاں نے کہ باپ دی چار پائی ہوئے نا اج باپ دنیا تو ٹر جاوے تے بیٹیاں چار پائی پھڑیاں نے تے رو کے آندیاں نے نا لے کے جایا جے میرے باپے نو نا لے کے جایا جے ماں باپ دی ذرا جی طبیعت خراب ہوئے نا تے بیٹیاں مسلح ڈا کے بے جاندیاں نے اج ہاتھ چک لیندیاں نے آدیاں نے اللہ اللہ میرے باپے نو شفاواں دے دے مسلمانوں گل کرن دا مقصد دے میرے آقا دی طبیعت خراب ہے میرے پیغمبر دی بیٹی سیدہ فاطمہ اکھاں ڈلیاں رو کی آندیاں نے ہائے آج میرے باپا دیاں کنیاں طبیعتاں خراب نے ہائے آج میرے ابونوں کنیاں تکلیفاں نے تے میرے آقا فرماتے نے فاطمہ غم زدہ نہ ہو رونا انج لگدا جویں آج تیرے باپے دیاں تکلیفاں مک جان گیاں انج لگدا جویں آج تیرے باپ دیاں تکلیفاں مک جان گیاں مسلمانوں بارو دروازہ کھڑکیا سیدہ فاطمہ انج دروازہ کھولیا آکھیا مندق الباب کون دروازے تے آن والا انج دروازہ کھولیا باہر کوئی نظر نہیں آ رہا تے میرے آقا فرماتے نے فاطمہ کی گل آکھیا بابا اج باہر کوئی نظر نہیں آ رہا فرمایا باہر کوئی صحابی نہیں آیا باہر کوئی عرابی نہیں آیا اج آمینہ تے لال دے دروازے تے او آیا ہے جنہیں تیرے تے میرے دروازے تے آنا ہے اج نبی پاک دے دروازے تے او آیا جنہیں ایک نہ ایک دن تیرے تے میرے دروازے تے آنا ہے مسلمانوں او جدو نبی پاک دنیا تے نہیں رہے تے رہنا اساوی کوئی نہیں پھر قادیاں آکڑا او یاد رکھی اج 4 ٹیراں والی گھڑی چو بازار اندروں گزرنا ہے ایک وقت آنا ہے تینو 4 کندیاں تے اٹھا کے قبرستان لے جان گے اللہ دی قسم کوئی نہیں جے مگر آندا کوئی آ کے دعا نہیں جے کردا میں بڑیاں بڑیاں محبتاں کرنے والے ویکھے نے جڑے جنازے تے بھی نہیں جے آندے میں بڑے بڑے ویکھے نے جڑے آ کے دعا بھی نہیں جے کردے مسلمانوں جنہ یاراں تے بیلیاں مگر لا کے نوجوان گناہ کر دینے یار تے بیلی انج آپس اندر بیٹھے نے تے آپس اندر پتا کیا دینے آتے نے میری تیرے تو جان بھی آزر تینوں کچھ ہوئے نا تے میں اپنی جان لٹا دیواں گا اللہ دی قسم میں باب وضو بیٹھا وا ایسا مکان دی دیر اجنا بیلیاں تے مان کر کے بیٹھا میں اجنا بیلیاں تے یقین کر کے بیٹھا میں ایسا
کندی دیر انہاں تینوں کندیاں تے اٹھا کے قبرستان چھڑ آنا وے بیلی بیلی تا ہر کوئی آکھے تے میں بھی آکھا بیلی اس دن دا کوئی نہ بیلی جد جاسی جان اکیلی جناب تے مان کر کے گناہ کرنا میں تے ویکھیا ہے کہ باپ پتر نال بڑی محبت کردا ہے جے پتر دا نام ہوئے نا علی نام تے باپ پتہ کی آندا ہے میرا شیر پتر ہے میرا شہزادہ پتر ہے میرے دل دا ٹکڑا ہے اللہ دی قسم پتر دے سام کہنے باپ نے تیرا نام بھی نہیں لینا سام کہنے باپ بھی کہندا چکو جنازہ تے لے جاؤ اے جنازے دا ٹائم ہو گیا کوئی آ کے دعا بھی نہیں جے کردا میں ویکھیا ہے پچھلے دنوں اج قبر پھٹی ہے اندروں سپ دے پچھو باہر آندے نے کوئی آ کے قبر تے مٹی نہیں جے پاندا اور جنہاں نوں جائیداد تے جگہ جنہاں دے ناویں لا کے جا رہے آویں اور جنہاں دے اندر اپنی زندگی گزار کے جا رہے آویں باچوں تیری قبر تے آ کے دعا بھی نہیں کر دے باچوں قبر تے آ کے مٹی بھی سدھی نہیں جے کر دے آج کہندے نے علامہ صاحب آ رہے نے ڈاکٹر صاحب آ رہے نے ایم پی اے ایم این اے آ رہے ہیں وزیر اعظم آ رہے ہیں مسجد دا امام آ رہے ہیں اٹھ سلامہ کر دینے اسام کندی دیر علامہ بھی نہیں کہنا پھر کسے ڈاکٹر بھی نہیں کہنا پھر کسے ایم پی اے ایم این اے بھی نہیں کہنا پھر سارے آنے ہوئی کہنا میت آ رہی ہے دا جنازہ لے کے آونا مسلمانوں جدو پتہ دنیا تو ٹر جانا چٹکا لگ دائی زندگی مک جان دیا اج نوجوان کہیدا جے آکھیے نہ آ نماز پڑھنا آدھا میں کل تو نمازہ شروع کراں گا جا قبرستان پڑھ گئے نہیں جنہاں نے کل تو نمازہ شروع کرنی آسان اج ازانہ ہندیاں رہ جاون تو کاروبار اندر مصروف رہا اج ازانہ ہندیاں رہ جاون تو کاروبار بازار اندر مصروف رہا اج اللہ دا نام سن کے مسجد اندر تو آ جا اج رب دے نام دی حیا کر کے تو آ جیا کر کل نو اللہ تیری بھی حیا کرے گا مسلمانوں زندگی دا پتہ کوئی نہیں کدو زندگی مک جانی حضرت سلیمان جا رہے نے تے چل دیاں ویکھیا ایک پرندہ ہد اج اڑ رہا وے حضرت سلیمان نے ویکھیا تھلے شکاری نے جال لایا وے سلیمان جنات دیاں بولیاں سمجھن والے پرندیاں دیاں بولیاں سمجھن والے حضرت سلیمان دیاں نظراں پیندیاں نے کہ ایک پرندہ ہد اڑ رہا وے ویکھیا تھلے شکاری نے جال لایا وے تے نبی سلیمان دیاں نظراں پیاں حضرت سلیمان کہندے نے تیری موت دا وقت قریب ہے پرندہ اپنے مان کردا ہے آندا سلیمان جی میں بڑیاں عقلاں والا میں بڑے فہم و فراست دا مالک ہاں نبی سلیمان کہندے نے جدوں موت دا وقت آیا ہوے نا اودوں عقلاں کم نہیں کردیاں جدوں موت دا وقت آیا ہوے نا اودوں فہم و فراست کم نہیں کردی پرندہ اپنے مان کردا ہے تے نبی سلیمان چلے جاندے نے تے کچھ دیر تو بعد واپس آندے نے تے ویکھیا پرندے نو اج ہد نو شکاری نے اپنے ہاتھ اندر پھڑیا تے نبی سلیمان کہنے نے تو تے کہنا سا میں بڑیاں عقلاں والا تو تے کہنا سا میں بڑے فہم و فراست دا مالک اے پرندہ دا نبی سلیمان جی واقعی جدوں موت دا وقت آیا ہوئے ادوں عقلاں کم نہیں کر دیا ادوں فہم و فراست کم نہیں کر دے اور میں کہنا چاہنا ہوں کی مان بیگانی دنیا دا کی مان بیگانی دنیا دا
ہر قدم سنبھل کے جا سجنا. آواز تھوڑی کھول دیو. ایڈا سونا سونڈ یار آواز کھولو. اج تک میرا اتنا زور نہیں لگا, اج سارا گلا بہ گیا. آواز کھول دیو. ایڈے وڈے سپیکر نے. توجہ کرنا ذرا. کی مان بیگانی دنیا دا ہر قدم سنبھل کے جا سجنا. حضرات تقریر دا خلاصہ. کی مان بیگانی دنیا دا ہر قدم سنبھل کے جا سجنا. مطلب دوجا ساتھ نو نہ آوے نہ رب دی یاد بھلا سجنا. کی مان بیگانی دنیا دا تو غافل موت بلا بیٹھیں. تو غافل موت بلا بیٹھیں. دل دنیا نال تلا بیٹھیں. اس دنیا نہ تیرے کم آنا کیتی دنیا کدوں وفا سجنا. کی مان بیگانی دنیا دا. حضرات میں تے ایسے بھی ویکھے نے اللہ نے جائیداداں بھی عطا کیتیاں, اللہ نے دولتاں بھی عطا کیتیاں. ایسے میں بندے ویکھے نے کہ مرن لگیاں کفن بھی نصیب نہیں ہوندا, اور جدوں مردے نے قبر دی جگہ بھی نصیب نہیں ہوندی. کی جوڑ امیر غریباں دے ملے کفن بھی نال نصیباں دے. ان کپڑیاں وچ تیرا سا مکنا, ان کپڑے بھی لے سن لا سجنا. کی مان بیگانی دنیا دا. آخری گل سنے, انڈیا دے اندر نا ایک جامعہ ہے محمد نذیر حسین محدث دہلوی رحمت اللہ علیہ. اللہ انہاں دی قبر تے کروڑاں رحمتاں نازل فرمائے. پہلا قاری صاحب بیٹھے ہونے انہاں نوں پتہ ہے جڑا پرانے دور دے جامعہ ہوندے سن نا, اوتھے بچے جڑے پڑھدے سن او گھراں دے اندروں کھانے گھراں دے اندروں جا کے ہر بچے دا کسی نہ کسی گھر کھانا لگا ہونا تے انہیں جا کے اتھوں کھانا کھانا. بڑا ایک خوبصورت نوجوان ہے تے جیدہ ایک گھر کھانا لگا. اور میں دسنا چاہنا اے ویکھو انج دا نوجوان بن. اج ساڈے نوجوان کوئی کنجرانوں کاپی کردا ہے, کوئی نچن ٹپن والیاں نوں خسریاں نوں. اے پیچھے جے سدھو موسے والا مریا ہے تے ساڈے کئی نوجوان مسلمان او دی یاد اندر رو رہے سن. او مریا تے انہوں یاد کر کے رو رہے سن. او مریا کئی نوجوان کنجرانوں یاد کر کے رو رہے سن. اوہ میں کئی نہ نوجوانوں اوہ انج دا نوجوان بن. شاید تساں آگے گل نہ سنی ہوئے, اے گل ضائع نہ کرے دے. توجہ میری طرف رکھیا جے. انہوں کہندے جے اللہ دا ڈر اور آخرت دی فکر. ایک نوجوان بڑا خوبصورت ہے تے او دا نا ایک گھر کھانا لگا. تے جدو کھانے دا ٹائم ہویا نا تے جس گھروں کھانا کھاندا سی اس گھر دی بی بی او دے تے گندیاں نظراں رکھ دی سی. او دا ارادہ چنگا نہیں. ہر ٹائم ایسو یہی خیال اندر کہ اے کسی دن موقع ملے تے میں بدکاری کراں, میں زنا کراں, بدکاری کراں. توجہ کرنا, اج گھر موجود کوئی نہیں تے بی بی نو پتہ لگیا اج موقع ہے بدکاری کرن دا. تے ادھروں نوجوان شام دا ویلا تے کھانا کھان واسطے جامعہ جو نکلیا تے انہیں جا کے دروازہ کھڑکایا. توجہ کرنا ذرا عزیزان من, میرے مسلمان ویرا اے نوجوان نکلیا انج کھانے دا ٹائم ہویا وے تے جا کے دروازہ کھڑکایا. اس بی بی نے دروازہ کھولیا, آکھیا کون ہے؟ آندا میں کھانا کھانا آیا ہوں. تے بی بی نے دروازہ کھولیا تے بڑی مسکرا رہی ہے, گھر بھی کوئی نہیں, اج موقع بنیا میں زنا کرنی ہاں, میں بدکاری کرنی ہاں. او مسلمانوں نوجوانوں
انہیں اندر بٹھایا تے دروازے بند کر دیندی ہے تے جلدی نال بدکاری دی دعوت پئی دیندی ہے تے نوجوان آندا نا بی بی جس گھر دیاں روٹیاں کھائیے اوتھوں دیاں عزتاں نہیں لٹی دیاں او مسلمانوں اے گل سنیا جے آندا جس گھر دیاں روٹیاں کھائیے اوتھوں دیاں عزتاں نہیں لٹی دیاں نا بی بی جس گھر دیاں روٹیاں کھائیے اوتھے گندیاں نظراں نہیں رکھی دیاں اور ایتھے میں کہنا چاہنا وا جنہاں یاراں نو یار بنائی پھرنا وے جس گھروں روٹیاں کھاندے نے اوتھے ہی عزتاں لٹ دے نے او جس گھروں روٹیاں کھاندے نے اوتھوں دیاں عزتاں بجا کے لے جاندے نے اج دا نوجوان او جس گھروں روٹیاں کھاندا وے اوتھے ہی گندیاں نظراں رکھدا وے اے نوجوان نو کاپی کریا کر اے نوجوان کہندا ہے آندا نا بی بی اکھاں ڈلیاں تے رو کے کہندا ہے آندا نا بی بی جس گھروں روٹیاں کھائیے اوتھوں دیاں عزتاں نہیں لٹی دیاں اے مجبور پئی کر دیے اے بدکاری دی دعوت دیندی ہے اے مجبور کردیاں پتہ کی آندی ہے بدکاری نہ کیتی تے میں باہر رولا پا دیواں گی لوگاں نو آکھاں گی انہیں میری عزت نو چھیڑیا لوگ تیرے تے ظلم کرن گے لوگ تینوں مارن گے تیری عزت بھی نہیں رہنی اے بندے نے ہاتھ جوڑے نوجوان نے آندا نا بی بی کھانا نہ دے روٹیاں نہ دے لیکن میں زنا نہیں کرنا انہیں مجبور کر دیتا ہوں میں باہر رولا پا دیواں گی او مسلمانوں اے نوجوان مجبور ہو کے پتہ کی آندا ہے آندا گل سننا میں واش روم جانا چاہنا وا پرانے دور دے واش روم اج تے ٹیلاں تے بڑے بڑے پیسے لانا ہے اے ویکھ نوجوان آندا میں واش روم جانا چاہنا وا او مسلمانوں آندی جا چلا جا اے واش روم آیا وے تے پرانے دور دے واش روم انج واش روم داخل ہو کے گند اپنے جسم تے مل لیندا وے تے جدوں گند جسم تے ملیا انج سارے جسم تے مل کے باہر آ جاندا وے تے بی بی دیاں نظراں پیندیاں نے تے بی بیاں دی اے کی کر کے